بابا سے بلند جواب دے نعرہ تکبیر شان رسالت شان صحابہ عظمت صحابہ عظمت اہل بیت شان اولیاء اللہ نعرہ تکبیر محبت دنال عقیدت دنال سارے حضرات درود پاک پر دن سو کوئی زبان خموش نہ رہے سرائیکی کلام سرائیکی انداز کوئی جملہ تہاڈے دل تے دستک دے بیٹھا کے آکھنا سبحان اللہ توجہ فرمیسو جناب خان محمد کمتر رحمت اللہ علیہ جالک دل محمد دے دربار علی تو صدقے اچھا کو سبحان اللہ محمد دے دربار علی تو صدقے محمد دے دربار علی تو صدقے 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 محمد دے دربار علی تو صدقے جتھے رحمتاں دے خزانے لٹی دے شرابے محبت دمے خان کھلیاو شرابے محبت دمے خان کھلیاو جتھے دم بدم آ کے مستان پی دے محمد دے دربار علی تو صدقے دربار ہے رحمت للعالمین دا دسے اس تو کم کر جا عرش بری دا دسے اس تو کم کر جا عرش بری دا تو خود ہی سمجھ سوچ رتبے اینا دے تو خود ہی سمجھ سوچ رتبے اینا دے جنہے خاص اندر دے بہنے دسی سے محمد دے دربار علی تو صدقے ہاں صدقے صدقے محمد دے دربار علی تو صدقے علماء موجود بڑی ہی خوبصورت گل توجہ فرمیسو اسے درد رحمت دا ہونا مندارا عقیدہ محبت نالا کو سبحان اللہ اسے در تے رحمت دا ہونا بندارا صدیق عمر تے ہتھوں ملن بارا صدیق عمر دی او قسمت تو لکھواری جدنی وارا بہشت کو ود مدنی دا روزا جتے پانے موج بغارا شان اونا دے اور تو کیا پوچھ دے نال نبی دے مزارا پل پل فخرا پہنچن جتا تے درود سلام ہزارا اسے در تے رحمت دا ہونا بندارا صدیق عمر دے ہتھوں ملن بارا صدیق عمر دے ہتھوں ملن بارا یہ ہن وڈیرے محمد محمد دے گھر دے نہیں ایسے چنگیاں نتانے دیوی دے محمد دے دربار علی تو صدقے محمد اور شیر قابل غور توجہ جے آوانی ہوگے نال درباریاں دے ملن نسخ ایمان بیماریاں دے ملن نسخ ایمان بیماریاں دے لکھانا مدنی دے داروں شپا وچ لکھانا مدنی دے داروں شپا وچ ادھر تے لکھا دل پرانے رنگی دے محمد دے دربار علی تو صدقے